مرید حضرت مرزا مظہر جانے جانا شہید رحمت اللہ علیہ دے. ایک دفعہ اس طرح ہویا کہ دلی دے وچ دریا پار ایک برات گئی تے پرانے وقتاں دا اے رواج آ کہ برات جاندی آئی تے کئی دن قیام کردی آئی جتھے جاندی آئی. او برات گئی اوتھے انہاں نے نکاح ہویا رخصتی ہوئی تے برات ہن واپس آوے پئی تے دریا دیاں دو کشتیاں ایک تے دلہے والے اور ایک تے دلہن والے. ہن دوویں کشتیاں دلہے دی کشتی بھی دلہے دا خاندان بھی اس کشتی دے وچ اور دوسری کشتی دلہن دی اور اس دلہن دی کشتی دے اوتے دلہن دا سارا خاندان. ہن دوویں کشتیاں جس ویلے دریا دے وچ تیریاں تے دریا دی پانی دی رفتار تیز ہو گئی. اتنی رفتار تیز ہو گئی کہ کشتیاں جڑیاں ہیں او پانی دیاں لہراں دا مقابلہ نہ کر سکیاں. او دوویں کشتیاں الٹ گئیاں اور انہاں دے وچ جتنے سوار آن دلہن دی کشتی بھی الٹ گئی دلہے دی کشتی بھی الٹ گئی. اتنیاں تیز لہراں آن لہٰذا سارے ہی وچ پانی دے ڈوب گئے. او جڑا دلہا آئی او کدیں بچدا بچادا کنارے تے لگ گیا. جس ویلے او کنارے تے لگا تے کنارے تے لگن تو بعد اس نے اے دل دے وچ اوندے خیال آیا کہ اج میری شادی آئی اور جس کشتی تے میں سوار آئی اس کشتی دے اتے میرا سارا خاندان میرے والدین میرے بہن بھائی سارے سوار آن. او بھی کشتی الٹ گئی. جڑی دلہن دی کشتی آئی او بھی الٹ گئی. نہ او بچے نہ اے بچے. میرا تا دنیا تے رہ کوئی نہ گیا. تے ہن میں کی کراں؟ تے ان دے دل دے وچ اے آواز اٹھی کہ میں ہن جتنی میری زندگی ہے اے اللہ اللہ کردیاں گزار دینا. اللہ رب العزت دی ذکر دے وچ اور اس دے دین دی تبلیغ واسطے گزار دینا. کیونکہ دنیا دے اندر تا میرا کچھ بچیا ہی نہیں. ہن بچی تو ان دی ذات ہی ہے. انہیں وہ چلیا چلدے چلدے انہوں کسے بندے کو پتا چلیا کہ اس دور دے اندر اگر سب تو بڑے اگر کوئی وقت دے ولی ہیں تے او حضرت مرزا مظہر جانے جانا شہید رحمت اللہ علیہ ہیں. انہاں دی جڑی خانقاہ ہے او دلی شہر دے وچ ہے. لہٰذا وہ چلیا دلی پہنچیا آپ دی خانقاہ تے پہنچیا. جس ویلے آپ دی خانقاہ تے پہنچیا آپ دی دستبوسی کیتی ملاقات ہوئی. ملاقات تو بعد عرض کیتی کہ حضور میں اے میری حال حقیقت ہے تے مینوں تسی اپنی غلامی دے وچ قبول فرماؤ. تے آپ نے فرمایا کہ ٹھیک ہے تینوں میں فارسی پڑھاونا شروع کرنا. سب تو پہلے آپ نے اس نو فارسی پڑھاونا شروع کیتی تے فارسی دا حضرت شیرازی دا فارسی دا ایک شعر آئی. اس دا مفہوم اس شعر دا یہ ہے کہ مرشد اگر حکم دے وے تے شراب دے نال مسلے نو دھو دیونا چاہیے. حضرت شیرازی بہت بڑے فارسی دے شاعر ہوئے. انہاں دا ایک وہ کتاب آئی اور او شعر ان دا پہلا آئی. اس شعر دا مفہوم اور اس دا ترجمہ یہ آئی. فارسی دا شعر آئی اس دا ترجمہ یہ آئی کہ مرشد اگر حکم دے وے تے مرشد دے حکم دے نال مرید نو یہ چاہیے ہے کہ اگر مرشد حکم دے وے کہ شراب دے نال تو مسلے نو دھو دے تے مرید نو اویں کر دیونا چاہیے ہے جی میں مرشد دا حکم ہو گئے. ہن انہیں پوچھیا انہیں کیا حضور اے حضرت شیرازی نے کی شعر لکھ دیتا کہ مسلح پا کے مسلے تے اللہ کریم دی نماز ہوندی ہے عبادت ہوندی ہے اور شراب نہ پا کے یہ کس طرح ہو سکتا ہے؟ حضرت مرزا مظہر جانے جانا شہید رحمت اللہ علیہ نے آپ نے فرمایا آپ نے آکھیا کہ ٹھیک ہے میاں اس شعر دا مطلب تینوں والی سمجھ نہیں آونا تھوڑے دن بعد تینوں میں سمجھائی سا. کچھ دن گزر گئے آپ نے اس دی تعلیم تربیت دا اہتمام کیتا اس نو پڑھایا اس نو منازل سلوک طے کروائیاں. کچھ عرصہ گزر گیا
تے آپ نے اس نو بلایا. آپ نے فرمایا کہ میاں جڑا پہلے دن تو سوال کیتا ہے کہ مرشد اگر حکم دے وے کہ شراب دے نال مسلے نو دھو دے تے او دھو دیونا چاہیے دے تے ان دا مطلب تینوں میں آج سمجھے نا. آپ نے اس نو کچھ پیسے دیتے تے پیسے دیون تو بعد آپ نے فرمایا کہ فلاں جگہ تے ایک منڈی ہے جتھے عورتاں دا بازار لگدا ہے اور اوتھے لوگ عیاشی واسطے جاندے ہیں تے تو فلاں جگہ تے اوتھے فلاں کمرہ ہے اس دے وچ تو پیسے دے کے تے تو اندر چلا جاویں. وہ ہور حیران ہو گیا. اس کہ حضور ایک ہی گل ہوئی کہ میرے پیر جنہاں کول میں اتنا کچھ سیکھیا انہاں مینوں دین دی اتنی تعلیم دیتی تے اتنی دین دی تعلیم دیون تو بعد اتنے منازل سلوک طے کراون تو بعد آج مینوں آپ دے کولوں پیسے دے کے آندے پین کہ وہ عیاشی دے اڈے تے جا تے فلاں کمرے دے وچ پیسے دے کے عورت نو چلا جاویں. ایک ہی گل ہوئی لیکن وہ آپ دے کول وقت گزار چکیا ہا. آپ دے کولو کافی آپ دیاں کرامات ویکھ چکیا ہا. انہیں آگے جی ٹھیک ہے. وہ پیسے لے تھی وہ چلا گیا. جس ویلے پیسے لے کے اس عیاشی دے اڈے تے پہنچیا اور اس عیاشی دے اڈے تے پہنچیا جس کمرے دا آپ نے دسیا ہا اسے کمرے دے پیسے ادا کیتے. پیسے ادا کر کے اس کمرے دے دروازے تے گیا. دروازہ کھٹکھٹایا اور جس ویلے دروازہ کھولیا تے اندروں ایک لڑکی باہر آئی. جس ویلے لڑکی باہر آئی تے انہوں ویکھیا لڑکی نو تے لڑکی انہوں ویکھ کے تے اچانک غش کھا کے ڈگ پئی. وہ بڑا حیران ہویا. انہیں خیر لڑکی دے پیر شہر ملے انہیاں تلیاں ملیاں. اس لڑکی نو تھوڑی دیر بعد ہوش آئی. ہوش آون تو بعد اس نے لڑکی نو پوچھیا کہ بی بی تینوں کی ہویا؟ میں کوئی ایڈا ڈراؤنا تا نہیں کہ تو مینوں ویکھ کے ڈگ پئی ہے. اس نے آکھیا کہ اے اللہ دے بندے میری برات کشتی دے وچ سوار آئی تے کشتی الٹ گئی تے میرا خاندان بھی ڈوب گیا, دلہا بھی ڈوب گیا, دلہے دا خاندان بھی ڈوب گیا تے میں بچدی بچاندی کنارے تے لگ گئی. تے جس ویلے میں کنارے تے لگی تے مینوں ڈاکواں دا ایک گروہ اٹھا کے اس اڈے تے لیا کے انہیں ویچ دیتا. اور جس دن دی میں اس اڈے تے آئی ہاں جیڑا شخص بھی میرے دروازے تے میرے پیسے ادا کر کے میرے کمرے دا دروازہ کھٹکھٹاون دی کوشش کردا ہے, ایک سفید داڑھی والے نورانی صورت والے ایک ایسے بزرگ ہیں جڑے اس بندے نو دھکا دے کے تو بجا دیندے. لیکن تو پہلا شخص ہے کہ تو اج آیا ہے تے تینوں اس بابے نے نہیں روکیا. اج وہ بابا مینوں نظر نہیں آیا تے مینوں ڈر اس گل دا ہے کہ اج وہ بابا کتے گیا. کیا میرے کو کوئی غلطی ہو گئی؟ جیڑا بابا ہن تک میری عزت دی حفاظت کرتا آیا ہے اج وہ بابا نہیں آیا, اج تیری وارو سامنے نہیں آیا. انہیں آکھیا کہ بابے دا حلیہ یاد ہے. اس لڑکی نے حلیہ دسیا تے پتہ چل گیا انہیں کہے تو میرے پیرو مرشد ہیں. اس آکھیا جی بابے اور میں لے آواں تے تو ویکھ کے پہچان لئی سے؟ اس آکھیا بالکل پہچان لئی سا. وہ واپس گیا. وہ حضرت مرزا مظہر جانے جانا شہید دے قدم بوسی کی تھی. آپ نے فرمایا حضور مہربانی فرماؤ میرے نال چلو. جس ویلے آپ اس دے نال گئے تے جس ویلے لڑکی نے آپ نو ویکھیا تے آپ لڑکی نے آکھیا بالکل ہی بزرگان. تے اس بندہ بڑا حیران ہویا. انہیں کہا حضور یہ کی ماجرا ہے؟ آپ نے فرمایا اوے اللہ دے بندے ہاں اے جڑی عورت ہے اے تیری بیوی ہے, اے بھی بچ گئی آئی, تو بھی بچ گیا ہے, تو میرے کو لا گیا ہے, اے ایتھے پہنچ گئی آئی, لہٰذا میں ہون تک دی حفاظت کردہ رہا. تے پتہ چلیا کہ میں تینوں اس سے واسطے تھے گلیا ہائی کہ اے تیری بیوی ہے تے میں ادو دی حفاظت کردہ پیا. کسے غیر مرد نے انہوں ہاتھ تک نہیں لایا, لہٰذا ہون تو انہوں لو تے جا اپنے گھر. تے پتہ چلیا کہ اگر مرشد کامل ہوئے تے مرشد اپنے مرید دی رہنمائی اور اس دی دستگیری انج بھی کر دیں. تے جنہاں بزرگاں دی اسی غلام ہیں انہاں دی یہ سیرت ہے, انہاں دی یہ کرامات ہیں کہ ویکھو کہ کیویں دلہا ڈوب گیا,
اور دلہن دی بھی کشتی ڈوب گئی تے پتہ چلیا کہ اسی انہاں ہستیاں دے غلام آئے جڑے اللہ کریم دا قرب حاصل ہے جنہاں نوں اور وہ جو حکم فرماویں اون دے وچ ساڈے واسطے بہتری ہے تے اللہ کریم سانو اپنے شیخ کامل حضور خواجہ سید شبیر احمد شاہ خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ آپ دے احکامات تے عمل دی توفیق عطا فرمائے۔ آپ نے اپنی اولاد نو چند نصیحتاں فرمائیاں۔ حضور خواجہ صاحب نے اپنی اولاد نو نصیحت فرمائی کہ کدی شریعت تو باہر نہ جاونا، ہمیشہ اس مشن تے اس طریقے تے چلنا جس مشن تے میں چلیا میرے بزرگ چلے، اور ہمیشہ لنگر خانے نو مضبوط رکھنا، ہر آئے گئے نو اچھا لنگر دیونا، ہر آئے گئے دی مہمان دی اچھی خدمت کرنا۔ تے میرے دوستو یہ سلسلہ ہے